کردہ ہوئے تیرا وہ باپ ہی ٹھیک ہے باپ ہوئے شرابی پر اولاد دا پھر بھی وہ دے تے پھر بھی احترام ضروری ہے باپ ہوئے خطا کار گناہ کار سیاہ کار بے نمازی سارا ستاوا کرنے والا اولاد نہ کوئی حق نہیں کہ وہ باپ دے کے بولے ٹھیک ہے جو قرآن دستا ہے ہاں قرآن نے کہا رب کہتا ہے اگر تم شرک تے مجبور کرنا تیرے ماں باپ اوتھے آگے میرا حکم ہے کہ فلا توتے ہما اوتھے نہیں آکھے لگنا باقی وہ جنہ بھی گناہ گار ہے تیرا ہو
بولو تیرا وہ باپ، حتیٰ کہ باپ کافر بھی ہوئے نا، کافر تے حضرت ابراہیم علیہ السلام نے کی کیا سی جدو باپ نے آکھیا نا میں تن پتھر مار مار کے ختم کر دیا گا، تے بیٹے ہوئے حاصل نہیں کہ میں تے نبی بن گیا تے پیو کافر جو مرضی آکھی رکھا نہیں، فرمایا قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ ابا جان میں اللہ کو تیرے لیے بخشش دی دعا منگا گا، میں تیرے سامنے بولا گا نہیں، یہ تو گل سمجھ آ گئی کہ باپ بھاوے گناہگار ہوئے، خطاکار ہوئے، زانی ہوئے، شرابی ہوئے، حتیٰ کہ باپ کافر بھی ہوئے، او شرک دی گل کرے تے او دے آنکھیں نہ لگ، باقی کسے ہر حال چ بھی اولاد دا کوئی حق نہیں کہ وہ اپنے باپ دے سامنے بولے۔ امام الانبیاء حضرت محمد رسول اللہ ذرا سارے کہنا پیار نال صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا نے فرمایا یہ بہت بڑی نیکی ہے کہ انسان اپنے باپ نال حسن سلوک کرے۔ اگر باپ قبر دا مہمان بن چکیا ہوئے تے او دے لئی دعا کرے اور دعا بھی کرے تے اگوں لوکاں تو بھی او دے لئی دعا کراوے۔ اور حضور نے فرمایا بہت بڑی نیکی ہے کہ باپ دے جڑے دوست ہون، باپ دے جڑے دوست نے، یار نے، بیلی نے، باپ دے مرن تو بعد انہاں نال بھی حسن سلوک کر۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ آپ جا رہے ہیں ایک سواری تے مدینے تو مکے وال یا مکے تو مدینے وال، تے رستے چ ایک بندہ ملیا، دیہاتی بندہ۔ حضرت عبداللہ ابن عمر، حضرت عمر دا بیٹا، اپنی سواری تو اتریا تے اتر کے نا اس بندے نو دیہاتی نو ملیا تے فرمان لگے سواری بھی لے لے، تے اپنے سر تے جڑا امامہ تے پگڑی سی فرمان لگے یہ بھی لے جا۔ جڑا نال دا ساتھی سی وہ کہنے لگیا عبداللہ ابن عمر تسی صحابی دے بیٹے ہو، تہاڈا باپ دوسرا خلیفہ سی اور تسی اپنی سواری بھی دے دیتی، سر کی پگڑی بھی اتار کے دے دیتی، تے کہنے لگے تینوں نہیں پتا یہ تو دیہاتی ہے نا۔ وہ بندہ کہنے لگا دیہاتی نو تھوڑی جی کوئی شے دے دو انہیں راضی ہو جانا ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے تینوں نہیں پتا یہ جڑا بندہ ہے نا اے میرے باپ دے دوست دا بیٹا ہے، باپ دے دوست دا بیٹا ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی کہ بہت بڑی نیکی ہے کہ باپ دے مرن تو بعد بندہ باپ دے دوستاں نال بھی وہی سلوک کرے جو باپ انہاں نال کردا سی۔ تے اے تے پھر اے تے میرے باپ، اے دا باپ میرے باپ کول آ کے بیٹھدا سی تے صحابی رسول دے عمل نے دسیا کہ باپ دا دوست دا بیٹا بھی ہوئے تے او دے نال بھی حسن سلوک بولو کرنا چاہیے۔ ہن ذرا سبحان اللہ کا وہ ہر گل کہاں، قرآن کہندا ہے ماں باپ زندہ نے، دوست تو ساڈے وچ بہت بڑا المیہ ہے، اسی مولویاں نوں آنے دعا کریا جے، اسی درباراں تے جا کے کہنے دعا کریا جے، ساڈا تے ایمان اور عقیدہ جے کہ اونوں پکاریا کر، آپ پکاریا کر، او دی شان کے اول حمد ثنا
سارے معاشرے ہوتا ہے نا ماواں سکھان گیا کی کیتا تیرے پیو نے تیرے لیے جیڑی ماں ہو کے اپنی اولاد نو یہ سمجھائے گی سمجھو تا گھر بھی کول تیری اولاد بھی کول اج کنے باپ نے جڑے بیچارے شکوا کرتے لوگوں کی اولاداں بھی بڑی اچھیاں نے اللہ پاک جنہاں دے ماں باپ چلے گئے انہاں دی بخشش فرما دے بلند آواز نال جنہاں دے ماں باپ دنیا سے بیمار نے اللہ انہاں نو صحت عطا فرما دے اج کنے لوگ نے جڑے شکوا کرتے ہیں کہ میرا بیٹا جی لاکھ روپیہ تنخواہ لیندا ہے تو مینوں دوائی واسطے 1000 روپیہ مہینہ پا دیندا ہے اج کنے باپ نے جڑے ترستے نے کہ میرا بیٹے مہینے ہو گئے کدی میرے نال بولدا ہی نہیں کدی میرے نال گل ہی نہیں کردا آندا ہے باہروں کام تو سیدھا بیوی نال بچیاں نال ہسدا ہے میرے نال کدی میں کہ دکھ سکھی نہیں کرتی تے اگلا حکم قرآن دا وادی ذل قربا بول چھڈو سبحان اللہ رب کہندا ہے ماں باپ نال حسن سلوک کرو اگو رشتے دار انہاں نال بھی حسن سلوک کیدا حکم بولنا ہن سبحان اللہ کہو تے کوئی گل نہیں رشتے داریاں تے موت نے نا بندے دیاں ماں باپ دا اولاد نال رشتہ بڑا مضبوط اگو آگے بہن دے بھائی یہ رشتہ بھی بڑا مضبوط جڑا جسی کمزور کر دیتا ہے ایکو ماں دے گھر پیدا ہوئے ایکو ماں دا دودھ پیتا ایکو گود وچ کھیلے ایکو ویڑے دے سین وچ رہنے تے اگو مقدر بدل گئے جے بیٹے کول ہاتھ پہ دولت آ گئی تے جے بہن غریب ہے کمزور ہے تے اج اجلے ویر نظر آندے ہیں جڑے بہناں دے گھر روٹی نہیں کھاندے انہاں دے برتناں چوں جراثیم نظر آندے نے اج میاں جدوں بھائی دے کول دولت آ جان تے اپنی بہناں نوں نظر انداز کر دیندے جے اوے تانوں کی پتا جویں ماواں اپنی اولاداں لئی دعا کردیاں نے ایویں بہناں بھی اپنے بھائیاں لئی دعا کردیاں نے تے ہر بہن باں بیٹھی ہوے اپنے خاوند دے گھر او مسلے تے بیٹھے اپنے شوہر لئی گھٹ منگے گی اپنے بچیاں لئی گھٹ منگے گی تے اپنے ویراں لئی بہت منگدی ہے تے یہ ہوئی کہندی ہے کہ شالا وچ رہنا ہے ویر کسے دا تے نہ رون نواریاں بہنا کدے جنہ بہنا نوں ویر نظر نہ آوے انہاں کی دنیا تو لینا رب نوں تیری نمازاں دی لوڑ نہیں اللہ نوں بندے دے روزیاں دی لوڑ نہیں اللہ نوں تیرے تہجد دے سجدیاں دی لوڑ نہیں ایک پاسے بندہ پنجے نمازاں پڑھے ایک پاسے سارا دن قرآن پڑھے ساری رات تہجد پڑھے ہر سال حج تے عمرہ کرے ادھروں بہن دا حق نہ دتا ہوئے اللہ دی قسمیں قیامت دے دن نمازاں تے روزے تے حج تے زکاتاں اللہ بندے تے منہ تے مار دین گے تے رب آکھن گے میں جنت ڈاکواں لئی نہیں بنائی تے میں مومناں واسطے بنائی ہے اج بہناں نوں ویر حق نہیں دیندے نمازاں بھی پڑھدے نے تہجد بھی پڑھدے نے سارا کچھ کردے نے تے آندے نے ساڈے تو وڈا دیندار کوئی نہیں تے بہناں دا حق کوئی نہیں دیندا او جڑا ڈاکو جڑا حرام کھاوے او تے نمازاں تے روزے تے حج تے عبادت اللہ قبول نہیں کردا یہ سارا مجمع مل کے سبحان اللہ کرے تے میں ایک ہور گل دسنا اے تے سانوں پتہ ہے کہ حضور پاک بولو صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا سگا بھائی نہیں بولو تے سگی ہمشیرہ بھی کوئی نہیں حضور علیہ الصلوۃ والسلام کی ایک ہمشیرہ سی چاچا زال بہن حضرت ام ہانی رضی اللہ تعالی حضرت علی کی سگی ہمشیرہ ہے اور حضرت علی رضی اللہ تعالی عنہ حضور پاک صلی اللہ علیہ وسلم کے چاچے نے بیٹے نے آپ کے چاچا زال بھائی نے حضرت ام ہانی حضرت علی کی سگی ہمشیرہ ہے تے حضور دی چاچا زال بہن بنی
ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਸ਼ੌਹਰ ਸੀ ਨਾ, حضرت ام ہانی نے جدو کلمہ پڑھیا نا مکہ مکرمہ چ، توجہ جدو کلمہ پڑھیا تے شوہر نے کلمہ نہیں پڑھیا تے وہ بچیاں نو تے بیوی نو چھڑ کے ٹر گیا تے اکلی رہ کے اپنا گزارا کرتی، روٹی مل جاتی شکر نہ ملتی تے صبر۔ حضور نے اج مکہ فتح کر لیا، مکہ فتح کر کے آ رہے نے کون؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ او محمد کون صلی اللہ علیہ وسلم؟ جیدے بارے ساڈا ایمان ہے کہ زمینوں آسمان جھومے عقیدت کا سلام آیا، زبان میری بے جاتی احمد مرسل کا نام آیا۔ 10,000 صحابہ نو لے کے میرا نبی اونٹنی تے بیٹھ کے آ رہے نے مکے وال۔ توجہ کرنا، میرا نبی آ رہا ہے جے سبحان اللہ کو تے ہور گل کہنا بلند آواز نال کہ او ہوئی نبی آ رہے نے۔ مکہ جدو فتح کیتا ہے کہ جن نے پہلا قدم دنیا وچ رکھیا سی تے اج تک بھی دنیا کہندی ہے کہ حضور آپ آئے تو دل جگمگائے۔ بول چھڈو حضور آپ آئے تو دل جگمگائے۔ کہو بلند آواز نال، حضور آپ آئے تو دل جگمگائے۔ ورنہ لاچاروں کا کیا حال ہوتا، ورنہ لاچاروں کا کیا حال ہوتا، اسیروں کنیزوں پہ کیا کچھ گزرتی، اسیروں کنیزوں پہ کیا کچھ گزرتی، مصیبت کی ماروں کا کیا حال ہوتا، حضور آپ آئے تو دل جگمگائے۔ جی بولو سبھی انبیاء ہیں، بول چھڈو یار، سبھی انبیاء ہیں سلامی کو آئے۔ معراج کی رات میں، معراج کی رات میں سبھی انبیاء ہیں سلامی کو آئے۔ یوسف بھی بیٹھے نظریں لگائے، اگر ان سب میں کملی والے نہ ہوتے تو لاکھوں ہزاروں کا کیا حال ہوتا۔ حضور آپ آئے تو دل جگمگائے، ورنہ لاچاروں کا کیا حال ہوتا۔ یہ سبحان اللہ بولن کی اگلی گل بلند آواز نال، بہت اونچی آواز۔ ہائے ہائے، گناہوں سے ہم سب جی بولنا، گناہوں سے ہم سب گھبرا گئے تھے، گناہوں سے ہم سب گھبرا گئے تھے، دوزخ کی آتش سے درا گئے تھے، کرتے نہ وہ غاروں میں دعا
وسلم بچے دوڑتے پہنچ گئے تے جا کے کہنے لگی امی جس محمد دیا گلاں سنانا ہے وہ آ گئے حضرت ام ہانی کہدیاں نے میں سر چکیا کہ وہ محمد کتنے آ گیا وہ تے مدینے پہنچ گئے فرمایا نہیں امی آ گئے تے ماں کہنے لگی دس کب کے ہو جائے دس کا کے ہو جائے پتر کہنے لگے اما تم کیویں دسیے وہ کہ ہو جائے تو کسے بدگا ہوئے تے دسیے نا بھئی وہ کی ہو جائے حضرت ام ہانی فرمان لگی ہے کہ میں سوچ پی گئی وہ ہوں فاتح بن گئے میں کچے کوٹھے چ رہن والی ہوں ام ہانی اگے حضور میرے گھر آرام کرتے سن ہوں انہوں کتنے بہن یاد آئے گی تے بیٹھ کے آنسو آ رہی ادھر میرے آقا نے توڑے بیت اللہ دے بوت تے میرا نبی اس گلی وچ بہ گیا جڑی گلی جا رہی ہے حضرت ام ہانی دے گھر وال تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام واسطے مکے دے جڑے مسلمان صحابہ سن ہر ایک نے دروازہ کھولیا کہ سونے ساڈے گھروں دو لقمے کھا لو ساڈے گھر 2 منٹ بیٹھ جاؤ تے آقا نے فرمایا نہیں اج میں اس بہن دے دروازے تے جاواں گا جس بہن دے دروازے تے میں اعلان نبوت تو پہلے رہندا ہوندا سا حضور آ گئے ام ہانی دے گھر تے ام
अरे ये हुक्म है जिनकी तरफ आज हम देखते ही नहीं हैं। नमाजों पे नाज है, रोजों पे नाज है, तिलावत पे नाज है, इंज होता है कि नहीं? बोलो यार, हम क्या साढ़े मुआशरे से गुनाह नहीं है कि बहन गरीब है भाई जरा अमीर है, होंदा है ना? बहन दियां बेटियां जवान ने ते भाई दी बेगम कवे भाई कह अव्वल ते भाई ने कहना नहीं, तो जो कह दे तो उस कार वाली ने नहीं मानना, रिश्ते कर लीए नहीं करने, क्यों? वो गरीब ने, साडा स्टेटस नहीं मिलता। बोलो, तो जे बाप चला जाए हौली हौली बोल दो, क्या इस मुआशरे से गुनाह हो नहीं रहे? हो रहे हैं ना। तो फिर जब जाएगा तो फिर वो बच्चे कहणगे नहीं पुप्पो तुहाडे घर ते बर्तन ही नहीं, प्लेट किहो जी, कप किहो जे, प्याले किहो जे, गिलास किहो जे, काड़ा के मां नूं शिकायत दसणगे कि ऐसा पुप्पो का ते प्यो बह के सुनदा हुंदा है कि किवें मेरी औलाद मेरी भैन दी हकीकतां पे करदी है, ते बाप हसदा है। ये चीज़ां नहीं होणगियां ते नमाज रोजे दी अल्लाह नूं कोई लोड़ नहीं। हाँ, ते ओ बाप सुन रहा हुंदा है, मां कहती बस वो तो है ही इंज दी, और तेरी भैन होवे गरीब ते ओदियां बेटियां जवान होण ते कदी भैन दे घर विच जाके बैठ के कह दे मेरा बेटा जवान, तेरी बेटी जवान, मैनूं जहेज नहीं चाहिदा, फर्नीचर नहीं चाहिदा, मैनूं सामान नहीं चाहिदा, बस साडी बेटी मेरी झोली विच पा दे। तैनूं पता है उस तहज्जुद नाल उस मकाम ते नहीं पहुंच सकदा जिथे भैणां दियां दुआवां वीरां नूं महसूलां ते पहुंचा दिंदियां ने। इसलिए अल्लाह दा कुरान कहदा मां बाप नाल हुस्ने सलूक, रिश्तेदारां नाल हुस्ने सलूक। ये तवज्जो मेरे वाज़ सामीन, ते जदों बाप दुनिया विच होवे पुत्तर भी ऐश करदे, धीआं भी ऐश करदियां ने। अगर बाप दुनिया विच ना रवे या मासूम हो जाए, कदे मासूम बच्चे भीख मंगदे नजर आउंदे, रात रमंडे बेचदे नजर आउंदे, लोकां दियां झिड़कां सहंदे नजर आउंदे, लोकां दियां नौकरियां करदे नजर आउंदे। ओए तैनूं मैं किवें दस्सां कि बाप विछड़े ते दुख किवें लगदा है। आ मैं जरा एक टच लादा जावां, वो वेला भी याद कर जदों बेटी एक सी, जिहदी सगी भैन भी दुनिया विच मौजूद कोई नहीं, सगा वीर भी दुनिया विच मौजूद कोई नहीं। ये बेटी है मेरे मुस्तफा दी, ये बेटी है कमली वाले दी, ये ओ सारा है कि जिसके बारे साडा ईमान और अकीदा है कि जब कभी गैरत इंसानी का सवाल आता है, जिधरा जब कभी गैरत इंसानी का सवाल आता है, फातिमा ज़हरा तेरे पर्दे का ख्याल आता है। मुस्तफा दी बेटी है कि आज मेरे आका दुनिया को पर्दा फरमा गए। सैयदा रो रही ने, सैयदा रो रही ने, अल्लाह आज
شوہر کول ہوئے بیٹیاں روندیاں نے نا اپنے باپ کی جدائی تے رو رہی ہیں تے بیٹی رو رہی. علی کہنے لگے فاطمہ حوصلہ کر صبر کر. سیدہ نے فرمایا علی صبر تے میں کر رہی ہوں کیونکہ میں صابر اعظم دی بیٹی ہوں. میں صابر اعظم دی بیٹی ہوں. اور رسول پاک صلی اللہ علیہ وسلم کا جس دن وصال ہوا حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کی عمر تقریباً 23.5 سال تھی. اور اپنے باپ کے وصال کے بعد حضرت فاطمہ صرف 6 ماہ دنیا میں رہی. کتنا؟ 6 ماہ. اور ان 6 مہینوں میں مدینے کی کسی ایک عورت نے حضرت سیدہ فاطمہ کو مسکراتے ہوئے نہیں دیکھا. کبھی ان کے لبوں پر تبسم نہیں دیکھا. کبھی حضرت زہرا کو مسکراتے ہوئے کسی نے نہیں دیکھا. اور مدینے کی انصار کی عورتیں آتی اور کہنے لگتی ہیں فاطمہ بیمار ہے, کمزور ہو گئی, رنگ پیلا بہ گیا. سیدہ ایک شعر پڑھ دیا سن کہ صحبت علیہ مصائب جو محمد کی بیٹی تے شبد صدمہ آیا ہے, محمد کی بیٹی تے جو جدائی دا غم دا صدمہ آیا ہے. سیدہ نے صبر کیتا. ادھروں 24 سال کی عمر ہو گئی, ادھروں رمضان کا مہینہ آ گیا. تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا آپ نے آپ کو جدوں موت کا ٹائم آیا رمضان مبارک دے مہینے دے اندر, تے سیدہ نے حضرت علی نو بلایا, بلا کے اپنے کول بٹھایا تے بٹھا کے فرمایا علی میں تیرے نال ایک زندگی گزاری ہے. اللہ نے تیرے وچ مینوں بیٹے تے اولاد عطا فرمائی ہے. فاطمہ کہندی ہے علی ہن تے میری گھر دی کوئی بڑی مصروفیت نہیں سی, البتہ میں اللہ دی عبادت وچ مصروف رہندی سا. ہو سکتا ہے میں کدھر نماز وچ کھڑی ہوں, سجدے وچ ہوں, تسبیحات پڑھدی ہوں, تو مینوں آواز دیتی ہوئے اور میں تیری آواز نہ سنی ہوئے یا سن کے تھوڑی لیٹ ہو گئی ہوں. اج محمد دی بیٹی ہاتھ مان کے کہندی ہے علی مینوں معاف کر دینا اس حیثیت نال کہ میں تیری بیوی ہاں, تو میرا شوہر ہے. حضرت علی نے بھی ہاتھ جوڑ لیا تے کہنے لگی فرمان لگے زہرا تو خاتم المعصومین دی بیٹی ہے, تو خاتم النبیین دی بیٹی ہے, تو تاجدار انبیاء دی بیٹی ہے, تو تاجدار مدینہ دی بیٹی ہے. اودے کولوں خطا کیویں ہوئے گی جدیاں تربیتاں نے مصطفیٰ نے کیتیاں ہوئیاں نے. علی دی رگاں وچ محمد دا خون گردش کردا ہے. علی کہندے نے میں تیرے اگے ہاتھ جوڑنا وا, آخر تو میرے نال زندگی گزاری ہے. میرے گھر وچ فاتح تو علاوہ کچھ نہیں, میرے گھر وچ پیسہ نہیں. زہرا تو صبر تے شکر نال زندگی گزاری ہے. علی اوے تیری خدمت نہیں کر سکیا, تینوں عیش و عشرت دا سامان مہیا نہیں کر سکیا. علی نے بھی ہاتھ جوڑ لے ایتھے مینوں معاف کر دے, قیامت دے دن میرے تو سوال نہ کرنا, ورنہ میں علی اللہ نوں کی جواب دیاں گا کہ جے رب
کدی کدی نہیں لوگوں کو بھی اپنے باپ ਲਈ دعا کرایا کر. اج میرے سمیت ساڈے چ کنے لوگ نے جڑے کسی اگلے نوں آکھن کہ یار میرے ماں باپ مر گئے انہاں ਲਈ دعا کر دے. کنے لوگ نے کبھی خیال ہی نہیں ہوتا, کبھی کوئی سوچتا ہی نہیں. ماں باپ میں جڑے عنوان بیان کیتا نا باپ دی بھی شان ہے. باپ ہوئے ماں ہوئے دنیا سے نہیں رہے خود تے دعا لوگ کرتے ہی نہیں, لیکن دوجا کام بھی تے کرنا ہے نا کہ جی میں اپنے لیے دعا کراندے ہو کہ میرا کاروبار سے چلے, میرا فلاں مسئلہ ہے, میری فلاں ٹینشن ہے. کہ بندہ اگلے نوں بھی یہ کہے کہ یار میرے ماں باپ لیے بھی دعا کرے, کرنی چاہیے کہ نہیں. اور ماں باپ دنیا سے ہے, باپ دنیا سے ہے تے اولاد کی عیشہ باپ کی زندگی نال. باپ دنیا تو چلا گیا تو پھر پیچھے عیش وش کوئی نہیں, پھر اپنی محنت سے سارا کچھ ہوئے گا. تو ساری زندگی نماز پڑھ, تہجد پڑھ, روزے رکھ, تلاوت کر, سب کچھ کر, اگر کوئی باپ دا ماں دا نافرمان ہے اللہ نو عبادتاں دی لوڑ نہیں, اللہ یہ منہ تے مار دے گا. رب آتا مینوں تہجد نہیں چاہیے, تیرا ماں باپ راضی رہنا چاہیے. اور حضور نے فرمایا باپ اگر فرشتے باپ راضی عرش تے خدا راضی, فرشتے باپ ناراض تے عرش تے خدا بھی ناراض. اللہ تعالیٰ میں نے توفیق نصیب فرمائے.